جشن دو بھائیوں کا جاری ہے، جشن دو بھائیوں کا جاری ہے، یہ خوشی ہر خوشی پہ بھاری ہے، یہ خوشی ہر خوشی پہ بھاری، شاعری سنو شاعری، یہ خوشی ہر خوشی پہ بھاری ہے۔ میری فیلڈ دے وچ چند بندے ایسے ہیں، میں اپنا عقیدہ دسن لگو، کیڑا تیرا عقیدہ بھی؟ مجتہد ہیں کی ہیں سی؟ میرا بالکل حق نہیں بنتا کہ میں عقیدہ اپنا کسی تے مسلط کروں۔ کی یہ جڑے سنتے پہ کوئی بغیر عقیدے دے بیٹھے، لیکن نیاز میرا حق نہیں بنتا کہ میں اپنا عقیدہ کسی تے مسلط کروں نا۔ جو تہاڈا عقیدہ ہے تانوں مبارک ہو، بس زندگی دے وچ کدی علی نو سوچنا نہیں، جڑا مرضی عقیدہ رکھو۔ اج کل تا بندیاں نو ایک دو نشانیاں نہیں نہ پچدیاں علی دے دشمن دیاں۔ رائے مہندی حسن کمالی والے شاید بزرگاں نے سنن، رائے مہندی حسن کمالی والے وہ 15 نشانیاں مولا دے دشمن دیاں پڑھتے ہیں، بندیاں نو ایک دو نہیں پچن نہیں، 15 نشانیاں۔ ہن مینوں 15 تو نہیں یاد، وہ اپنے مطلب دیاں پھر لینیاں ہوندیاں۔ ایک نشانی مینوں بڑی چنگی لگی ہے، طبیعت زنانہ ہوئے گی۔ اچھا بندے ثبوت بڑا منگتے نے، تو میں ذمہ دار ذاکر ہاں، 35-34 سال پڑھی بیٹھا، چلو میں ثبوت دے دینا۔ کیا اللہ دے نبی خیبر وچ آکھیا نہیں کل علم اونوں دیاں گا جڑا مرد ہوئے گا؟ میرا حق نہیں بنتا میں اپنا عقیدہ کسی تے مسلط کروں، لیکن نیاز مولا میں ایسا عقیدہ اماد پڑھن لگا جڑا سنی شیعہ بھائی ایکسپٹ کرن گے، جے میرے سنی بھائی بھی خوش ہون گے۔ میں ایسا عقیدہ پڑھنا چاہنا، یا علی یا حسین یا عباس، یا علی یا حسین یا عباس، بس یہی زندگی ہماری ہے، بس یہی زندگی ہماری ہے، بس یہی زندگی ہماری ہے، بس یہی زندگی ہماری۔ یا علی یا حسین یا عباس، بس یہی کیڑا سونا عقیدہ ہے، بس یہی زندگی ہونا ہماری ہے، جاری ہے، بھاری ہے۔ یہ قافیہ چل رہے ہیں، اگلا جڑا قافیہ آ رہا ہے، رونق کے دوش مصطفیٰ ہے حسین، رونق کے دوش مصطفیٰ ہے حسین، کیا سوار اور کیا سواری ہے، کیا سوار اور کیا سواری ہے، کیا سوار اور کیا سواری ہے۔ میں سید کسرا اج جشن پڑھیا نا تقریباً 2:30-3 بجے، تے اوتھے بیٹھے پیچھے بیٹھے سی انتصار سائیں منظور ہوراں دا بیٹا، انہاں دا کو بیٹا یعنی سائیں منظور دا پوترا، وہ بڑا اچھا لکھدا، وہ پیچھے بیٹھے بیٹھے انہوں نے مینوں، وہ بچے نے نا نوروز نے وہ مینوں شعر لکھ کے دیتا، ٹڈا کہ شعر اچھا لکھیا ہونا ہے کہ میں فوری کاپی تے لکھ لیا۔ بھئی بہت بڑے گھر دا چشم و چراغ ہے،
साईं मंजूर दा पोतरा कंबर साहब दा पोतरा यकीनन तुसी पहुंच ही गए हो। उन्हें पीछे बैठे एक शेर दिता है, आप फेंका नहीं ये गाजी ने, आप फेंका नहीं ये गाजी ने, प्यास पानी के मुंह पे मारी, अल्लाह अकबर, अल्लाह अकबर। पानी के मुंह पे मारी है, प्यास पानी के मुंह पे मारी। यकीनन रूहानियत ताजा हो गई है। सलामत रहो वाजदिर। मैं रूहानियत ला एक शेर पढ़ के तुम्हें तुहाडे कोलों दुआ लवांगा। न्याज़े मौला मैं जो एंड ते रखा है, आखिर कुछ ना कुछ तो शेर है ना। न्याज़े मौला जारी है, भारी है, हमारी है, सवारी है, प्यास मारी है। ए काफी है जनाब, चल कायनात कुर्बान कर दो, बल्कि मैं अपना हक अदा करा। नियाब हलौरी साहब यकीनन लाइव मजलिस सुन दें, सारी दुनिया सुनती है, तो मैं उन्होंने दो हाथों नाल सलूट पेश कर रहे हैं जिन्होंने यह शेर लिख छड़िया है। शेर क्या है? आसमां खल्क कर के खालिक ने, आसमां खल्क कर के खालिक ने, करबला की नजर उतार, मिल